باذوق لوگ تے اے لمحات جڑے نے خوش قسمت لوگ نے جنہاں نوں اے با برکت لمحات نصیب ہوندے نے اللہ نے تہانوں اپنے گھر دے اندر جگہ دتی ہے تے ذوق دا مظاہرہ کرو تے انشاءاللہ محبت کملی والے کریم آقا نے فرمایا او مومنو گھبراؤ نا میری محبت تہانوں قبر چ کم آئے گی تے میری محبت قبر بچا دے گی بچا محبت کا مظاہرہ کرو کوئی ایسی گل نہیں میں تھوڑے کول ووٹ تھوڑا لینے نے میں تے اللہ رسول دی رضا واسطے تہانوں گزارش کرنا پیا اسی تے اللہ دے رسول دے نام تے ساری زندگی جڑا نا نعرہ ماریا کچھ بھی نہیں جی خدا دی قسم ہے سارے جنہ دے مگر اپنے شب و روز تھی دنیا دا ڈاکواں دے مگر دور دے چھڈ دیو انہاں دا کھڑا یار اللہ رسول کمانا اپنا کھانا اپنا جھوٹیاں گواہیاں یہ گواندے جناب پتہ نہیں کی قوم دے کولوں کروانے نے پے بئیمانیاں روج دے اتنے نے ملک دے اندر قوم دے اندر یہ تو آقا علیہ الصلوۃ والسلام کی نظر کرم میں تو سلسلہ اسی ذوق دا مظاہرہ کرو میں بہت جلدی جلدی اپنے موضوع نو وائنڈ اپ کرن دی کوشش کرنا حضرت صاحب دی مہربانی اتنا محبت کیتی ہے تے تسی وی محبت دا مظاہرہ کرو نہیں میں تہانوں آندا تسی یار میں مال دا پجاری نہیں میں تے اپنا رانجا راضی کرنا پیا تبلیغ کرنا پیا قسم با خدا سبحان کوئی ایڈے میرے بینک بیلنس نہیں کوئی کوٹھیاں نہیں نہ کدے کسے نو فون کیتا اکاؤنٹ چ پیسے کلو نہیں نہیں قسم با خدا ایسی کوئی گل نہیں اے ڈیوٹی سمجھ کے کرنا پیا تے جدے ساری قسم جیوندے ہو نا انہوں اس دنیا دا بھی کوئی ڈر تے خوف نہیں نوا دے وقت دا بھی کوئی نہیں خوف تے قبر دا بھی خوف نہیں میرے نال مل کے پڑھنا ذرا تسی بھی آقا علیہ الصلوۃ والسلام دے ثنا خان بن جاؤ ثنا خان بن کے اتنی بھی چل نہیں جا میں ہوں تو انو الفاظ سمجھاوا تے پھر پڑھو گے بزرگاں نو معافی ہے تے نوجوان تے پڑھن نا الفاظ اینے کہ اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار کے پائی ہے یہ گھڑی ہوں اے سبحان اللہ بھی ماشاء اللہ تھی کہ ذوق نو ذرا دوبالا کر لئیے نا وہ یہ تو ذوق یہ تو محبت یہ عشق یہ جناب ایمان تازہ ہوتا ہے ایمان والے دا قلب جاری ہو جاتا ہے تے محبت دے نال ملنے والے دے اولاد قبر سے جا کے دعا کر
اللہ اکبر کبیرہ پھر رومی مشہور کی بولی بولا کہ میرا سنا پڑے گا میرا مینوں لاجپال کریمہ کا غلام منو قسم با خدا اپنی گل کر ہر وہ سچا سچا مومن گل کرتا ساڈا سر دا سائیں بڑا تگڑا ہے سبحان اللہ قبر دا خوف کی ہاں تے پھر نفوس قدسیا دی محبت نے کام آنا جائے ہوں حدیثاں پیش کر کنا لوکاں نال میں آکھیا انہاں دے دنیا داراں دا ساتھ چھڈ دیو تے کنا دا ساتھ پکڑ لو کنا دے نال جڑ جاؤ جنہ دی محبت نے کام آنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل پاک آل پاک بس انہاں دی حدیثاں سنا لگا
اپنا رانجا بھی راضی کر لیا ذوق بھی پورا کر لیا ان حدیثہ پیش کرنا تو اڈا بھی راجہ راضی کر دیتا تو اڈا بھی ذوق پورا کیتا میرے کریم اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ میرے کریم کا سن لے کے دادا جی کے بابا علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آج رات پیار کرنے والا ساجے بیمار بندا جتا بندی گناہ دار ہے بابا کا نسیا کر دیا کرے بارا کے نما کو لے کے خوش ہو والا مگر گناہ کی گناہ نے فرمایا اللہ دسو فیصلا تے کنا پیار کرنا جی انہوں کے انہوں نفوسے قدسیا کے دنیا دار بولو نفوسے قدسیا ہاں پھر فرمایا جیڑا مولا علی پاک رضی اللہ تعالیٰ نال پیار کرتا فرمایا انہوں منکر نکی رہن دا خوف کو نہیں انہوں قبر دا ڈر کوئی نہیں پھر یاد رکھیا جے فرمایا میری کریم آقا نے فرمایا میری یار نال پیار کرنے والا بندہ جدو اپنی قبر انور دے اندر چلا جائے گا تے منکر نکیر آکھن دے رب دا عذاب سنان گے او مبارک ہوئی نبی علیہ الصلوۃ والسلام دی پار دی محبت دی وجہ دے نال اللہ نے تے نوں بخش بھی دتا اے تے جنت الفردوس والا مقام ہی عطا فرمایا تو پھر فرمایا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی آل نال پیار کرنے والا بندہ جدو قبر انور دے اندر چلا جائے گا او دی قبر دی زیارت جڑی ہے نا اللہ دے پاک فرشتے آن کے کرن گے تے او دے واسطے توبہ استغفار بھی کرن گے تے فرشتے دے توبہ استغفار دی وجہ دے نال اللہ بخش بھی دے گا تے محبت کا مظاہرہ کر لیے میرے نام بیٹے بھائیو عظمت
ملتے کو لوگ محبت کا مظاہرہ کر دے عظمت یار میں نبی بھول نہ جانا حدیثاں پڑھیاں نے قرآن پیش کیتا ہے حدیثاں پیش کیتیاں نے تے پھر ایمان دی حرارت تیز نہ ہوئے تے یار ذرا تھوڑی جی ماری گل ہے اے محمد تسی صرف تھوڑا جا سستی دا شکار سوچا دی دنیا چوں باہر نکل گئے بھول بھج اللہ نوں پھیر رہے ہو عظمت یار بزرگاں نے بات کی ہے توجہ دے اجازت ہے نیم چاول لگا میں تواڈے کول گزارش نہیں کرے گا میرے تے بھائیو بس مت دے یار یاد رکھیا جی
جڑی شب برات دی شبان دی پندرویں رات ہے نا، ایک خیرات ہے، یہ لمحات جڑے نے بولو خیرات نے اللہ دے اللہ دے رسول دی طرفوں کو مدلا سے خیرات نے سائیں ساڈے نانا جی ہوندے ہوندے تے پتہ نہیں اسی کی ہوندے، مات طوالت اختیار کر جائے گی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا شعبان دی پندرویں رات میں، اس حدیث دے راوی جناب حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی علی بھی پاک تے کملی والا بھی پاک، اللہ بھی پاک تے آلے رسول بھی پاک، یہ ایک خیرات ہے. امت یہ فوائد کی نے، اللہ نے بخشش دے بہانے رکھے نے بندیاں واسطے، اسی دے پھر بھی امت پٹاخے چلا پی. یہود و ہنود کا طریقہ ہندوانہ رسم و رواج ہے، ایمان والوں کا یہ طریقہ کار بولو تے وقت ماں پیو نو پیندا ہے، پولیس پھڑ کے لائیے وقت کینو ماں پیو، پیسے وکیل تھانہ کچہری سفارشاں، کسی دی کو اکھ ڈیمج ہوئے ہاتھ ڈیمج ہو جائے تے وقت کینو بولو یار ماں پیو. تے اے ذہن نشین گل کر لو، قصور ماپیاں دا بھی، قصور ماپیاں دا بھی، تاڑی ایک ہاتھ نال نہیں وجدی دوواں نال وجدی. نیرے زیادہ تر کیڑے کڈے جاندے نے ہر بندے چوں، مسیتاں دے وچ رہنا بڑا اوکھا معاملہ ہو گیا. اے مولوی صاحب بیٹھے جی، انہاں نوں پوچھ لو، منوں پوچھ لو، علماء نوں پوچھو جا کے، قسم با خدا مسیتاں دے وچ رہنا جڑا نا اے او بندہ رہ سکتا جڑا دل گردے والا فتوے لگدے نے، اے رافضی آ، اے خارجی زین دئی، اے تفضیلی زین دئی، اے جلالی گروپ دئی، اے تحریک لبیک دئی، اے مناج گروپ دئی، اے مصطفائی گروپ ہی. امت بٹک گئی ہے ہر معاملے دے وچ. اور یاد رکھیا جے محراب و ممبر دے اتے بھی بڑا کچھ ہو رہا ہے، خاص طور تے علماء سو نے بیڑا غرق کر دیتا ہے، اپنا بھی تے نال لوکاں دے عقائد و نظریات دا بھی. محراب و ممبر دا تقدس کی ہے؟ امام حسین پاک رضی اللہ تعالی عنہ کنا ٹل لایا یزید نے، وزارتاں لے لو، مال لے لو، سارا کچھ لے لو، تخت و تاج لے لو. فرمایا تیرے اے تخت و تاج میری جتی دی نوک دے نہیں، پورے کائنات دے میرے نانے دا تے ساڈے گھر دا صدقہ ہے. سبحان اللہ، تو کیڑیاں گلاں کرنا ہے؟ قسم با خدا کسے بھی مسلک دا ملہ لے لو، پہلو گل آؤں ٹیلی فون دے پیسے کون چ، یہ تبلیغ نہیں. مولوی صاحب تشریف فرما، ہاں علماء دی خدمت ضرور کرو، یہ بھی نہیں کہ تسی خدمت کرنا بھی چھڈ دیو، نہ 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 نہ. حدیث سنو، ایمان تازہ کرو، قیامت دا دیہاڑا ہوئے گا، علماء ربانی دی تل لا کے خدمت کریا کرو. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا علماء ربانی دے بارے چ، کریم آقا نے فرمایا قیامت دا دیہاڑا ہوئے گا اول سرات نو کراس کرن لگن گے، تے اللہ رسول دے ذکر کر دیا اول سرات نو، اول مہربانی اول سرات نو اللہ رسول دا ذکر کر دیا پار کر دیں پار کر دیں گے، جنو پول سرات دے بالکل انج قریب پہنچن گے نا، پیر رکھن لگ پول سرات کو، بڑا کٹھن تے اوکھا مرحلہ، پیر رکھن لگن گے.
قانون قدرت ہے نا اللہ دی طرفوں اللہ دی قدرت دے مطابق اللہ دے اپنے طریقہ کار دے مطابق آواز آئے گی علماء ربانی ٹھہر جاؤ علماء ربانی ٹھہر جاؤ علماء ربانی ٹھہر جاؤ علماء ربانی